کہ جنہیں پہلے کامیابی حاصل کی جو میرے سونے نبی سید صحابہ یارو صحابہ تا سارے شان والے لیکن آج جہاں ذکر کرے سوں او امیر المومنین مدنی دا جانشین خلیفۃ المسلمین جہاں ہوتے راضی رب اکبر نہ پوچھ دی اوندا نا حضرت عمر مسلمانوں 26 ذوالحج کو آتے قاتلانہ حملہ تھیا محرم دی پہلی کو آپ دی شہادت اے او شانے والا صحابی ہے او جتنی صحابہ ہن مدنی دے مرید ہن عمر او شانے والا ہے حضور دا مرید بھی ہے میرے آقا دی مراد بھی ہے صحیح مرید تے مراد کیا فرق ہے فرمانے مرید ہو دے جڑا آپ حاضریاں دے دے آپ خوش آمدہ کریں دے مراد او دے جن کو کہیں کلو منگی دے تے حضرت عمر او شانے والا ہے جن کو حضور صحیح منگی اللہ صحیح تے ایمان اللہ کہا جڑا اللہ صحیح تے وہ کھرا ہو سے یا کہنا ہو سے پر مسلمانوں جڑا میرے سونے نبی صحیح نبوت دا اعلان فرمایا تے جائیں جائیں کلمے دا نعرہ لایا دشمنے والا ڈوکھ پجایا لیکن قربان ونیاش کو اپنا عشقی دیکھو انہیں دا عشقی دیکھو اور جتنی ظالم ظلم کریں دے ہن نبی دے صحابہ جتنیاں تا کھولیں دے ہن حضور سے کو کانڈ اصلوں کا نہ کریں دے جائے والے نبی صحیح آج کے انہا تکلیف آنی ٹھینا حضور سنگھ بیت اللہ شریف آ کھڑے نا تے اتھائی منگ دے کھڑے نا حضرت عمر سنگھ یاروے بیت اللہ شریف ہو ہے جو جتھا حضرت ابراہیم علیہ السلام جائے والے کعبہ شریف بنایا تے اللہ سنگھ فرمائی یارا کعبہ میں نہ بنائی گھر میں نہ بنائی اور ننگن تیرے ذمہ تے ننگن میرے ذمہ آپ دعا دے ہاتھ جو نے کیوں نے اللہ سنگھ بیا کن نبی منگدہ ہی ہو کو جادا کعبہ تا بنا کھڑے ہیں وسامن اللہ محبت تا بیچا فرمائنے بیت اللہ ہوئے جہندے وچ حضرت ابراہیم کھڑا پھنگ دے والیو ہو بیت اللہ ہے جہندے وچ عمر کو مٹھا محمد کریم کھڑا پھنگ حضور ہاتھار دے کھڑے آدن اللہ تینے مکے وچ ڈوہ مارن ایک عمر بن حشام بیا عمر بن خطاب جن کو تو پسند کرے رب الارباب حکومت کلمے نہ کر دے کامیاب مسلمانو عمر بن حشام اے ابو جہل ہوندا نا عمر کہ جتنی قریشی ہن آدھے ہن ابو الحکم میاں سیانیاں گالی کرے دے سیانیاں دا پیوئے ایکو ہن ابو الحکم سڑو حضور سے فرمائے کائنا یہ سیانہ ہو گیا میں محمد کو سنیانے میرے رب کو سنیانے یہ سیانیاں دا پیو کائنی ابو جہل دا پیوئے جیرا نام میرے سونے محمد رکھے اصل نہ ہوندہ کہیں کو نہیں ہوندہ لیکن آج کی جائے کرو مجھے جو نبی دے دشمن دنا کیا ہے کہ ابو جہل مسلمانوں سردار ہن ابو جہل کے حضرت عمر سنگھ اے مکے دے سردار ہن وڈے بہادر ہن سارے ڈردے ہمیں نہیں کنو تے حضور سے کھڑا کہتے ہیں اللہ سیاں اے دوہی طاقت آنے نا جن کو تو پسند کریں وہ ہمیں کڑے چاہ